بسم الله الرحمن الرحيم نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، جشن میلاد مصطفیٰ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين وسلام على المرسلين والحمد لله رب العالمين. والحمد لله رب العالمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين
أليس الله بأحكم الحاكمين صدقت يا رب العالمين ماشاءاللہ احسنکاری کلم اللہ نقشبندی قادری صاحب جو کہ اللہ پاک دے پاک کلام تو ساڑھے دلان مستفید فرما رہے سن دعا ہے کہ اللہ رب العزت انہاں دے علم و عمر دے اندر آواز دے اندر سوز و گداز دے اندر مزید برکتاں عطا فرمائے کہ چشمہ ہے جس کے فیض کا جاری وہ کدھر گیا چشمہ ہے جس کے فیض کا جاری وہ کدھر گیا کہ پشت نبی تھی جس کی سواری وہ کدھر گیا چشمہ ہے جس کے فیض کا جاری وہ کدھر گیا کہ پشت نبی تھی جس کی سواری وہ کدھر گیا ارے نوکے سنا پہ جس نے سنایا تھا کلام حق ارے قرآن ڈھونڈتا ہے وہ قاری کدھر گیا نوکے سنا پہ جس نے سنایا تھا کلام حق ارے قرآن ڈھونڈتا ہے وہ قاری کدھر گیا کیونکہ جیڑی سمجھ آ جائے نا تو انہوں سبحان اللہ کہہ سکتے ہو تسی میں بار بار نہیں تو انہوں کہاں گا کہ اتھے سبحان اللہ آکھو تے اتھے نہ آکھو جتھے تو انہوں سمجھ آ جائے اتھے تو سبحان اللہ کہہ سکتے ہو بلا چیزک کہ پیر سید ناصر شاہ صاحب رحمت اللہ علیہ آپ کا چاہتاندلہ آپ لکھ دینے کہ ایک کوئی تے نکتہ ہے حل اج کرنا ایک کوئی تے نکتہ ہے حل اج کرنا جنہوں سن کے ہے دل انہا عاشقان دا ٹھرنا کہ ربا اس دنیا تے آئے ابراہیم بھی نو پاک خوب تے آئے نے کلیم بھی آئے نے سارے رسول تیرے کولوں پڑھ کے آئے سی صحیفے تے کتابہ ہتھی پھڑ کے مولا واری آئی جد نبی لاجپال دی جلوہ نمائی ہوئی آمینہ دے لال دی ربا اس راز اتو پردہ اٹھایا نہیں لے کے وہ کتاب آپ دنیا تے آیا نہیں کہ ربا اس راز اتو پردہ اٹھایا نہیں لے کے وہ کتاب آپ دنیا تے آیا نہیں مولا فرمایا گل راز دیئے چلیا جدو میں سونا ہے سی دنیا تے کلیا وہ سونے جدو وڈے کیتے دورے اتے جاندے نے انہاں دا سامان تے غلام ہی اٹھاندے وہ سونے جدو وڈے کیتے دورے اتے جاندے نے پھر انہاں دا سامان تے غلام ہی اٹھاندے نے مولا فرمایا ہے کتاب تیری پئی ہے آوے گا لے کے جبریل کا دے لئیے انج بڑی پکی گل لے شک ایدے وچ رائی نہیں جاندی واری سونے نو کتاب جو پڑھائی نہیں میں چاندہ سا اے دیاں وفاواں ویخ ویخ کے جوڑاں گا اے دیاں اداواں ویخ ویخ کے جدو اداواں دا دیوان بن جاوے گا ناصرو تو ویخ لئی قرآن بن جاوے جدوں بھی اداواں دا دیوان بن جاوے گا ناصرو تو آپ پہ ویخ لئی قرآن بن جاوے گا ناصرو تو آپ پہ ویخ لئی قرآن بن جاوے گا تو ماشاءاللہ آج دی محفل دے بانیے محفل جناب محمد طارق محمد عارف برائے صالح صاحب محمد ولایت چدڑ صاحب اور مہمان خصوصی جڑے نے حاجی آصف حکیم صاحب چاچا خلیل صاحب شفقت محمد اعظم کڑیالی والے منظور چدڑ محمد افضال جتنے بھی بانیاں نے محفل نے اللہ رب العزت تمام دی کاوش نو اپنی پاک بارگاہ اندر قبول و منظور فرما کے تمام واسطے ذریعہ نجات بنائے اور ساڈا مل جل بیٹھنا اپنی پاک طیب طاہر اللہ چنرالی بارگاہ اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے کیونکہ اس محفل دا تعلق اس سال ثواب دے نال بھی ہے تو ایک دو شعر پڑھ کے تے میں آئی دی بزم دے پہلے حسین سنا خان انہاں دے حوالے میں کراں گا کہ جانا پینا ہی مٹی دے ہیٹھ ایک دن پاویں ٹارے تے پاویں چبارے تے رو
جنہوں سمجھ آ جائے سبحان اللہ کہہ سکتا ہے کہ جانا پینا ہی مٹی دے ہیٹھ ایک دن پاویں ٹارے تے پاویں چبارے تے رو کہ جانا پینا ہی مٹی دے ہیٹھ ایک دن پاویں ٹارے تے پاویں چبارے تے رو جے کر ہے ڈبنا مقدر تے ڈب جانا پاویں کشتی تے پاویں کنارے تے رو کیونکہ اکو رنگ دے کفن تے اکو جہیاں قبراں مر گئے انسان برابر ہوندہ فرق امیر غریب دا دنیا تے سب قبرستان برابر گناہگار ہو سی تے دوزخ سڑ سی تیری میری جان برابر محشر وچ شاکر سارے کٹھے ہو سن پکھی واسطے خان برابر کیونکہ جانا پینا ہی مٹی دے ہیٹھ ایک دن پاویں ٹارے تے پاویں چبارے تے رو جے کر ہے ڈبنا مقدر تے ڈب جانا پاویں کشتی تے پاویں کنارے تے رو کیونکہ مٹی وچ میں گدہ ہویا مٹی میرا بھیس کہ مٹی وچ میں گدہ ہویا مٹی میرا بھیس مٹی وچ میں اوڑک جانا تے مٹی میرا دیس مٹی نال میں گزارا کیتا نام میرا درویش مٹی خضر دے پیکے سورے باقی سب پردیس کیونکہ جانا پینا ہی مٹی دے ہیٹھ ایک دن پاویں ٹارے تے پاویں چبارے تے رو جے کر ہے ڈبنا مقدر تے ڈب جانا پاویں کشتی تے پاویں کنارے تے رو کیونکہ مٹی ویکھ کے مٹی نو رون لگی مٹی نال جد پائی جدائی مٹی سمجھ آ رہی ہے نا بیلیو کہ مٹی ویکھ کے مٹی نو رون لگی مٹی نال جد پائی جدائی مٹی مٹی رکھ کے مٹی دے تخت اتے اتو خوب نوائی توائی مٹی تے منہ مٹی دا ویکھن گئی مٹی مٹی کفن نو جدوں پوائی مٹی مٹی چک کے مٹی نو ٹری جاوے مگرو کرے دہائی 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 مٹی مٹی پٹ کے مٹی دی قبر کٹی وچ پائی مٹی اتے پائی مٹی یارا پھر بھی مٹی نو مٹی پہ کھام دیئے اس مٹی نے کڈی اڈائی مٹی کہ جانا پینا ہی مٹی دے ہیٹھ ایک دن پاویں ٹارے تے پاویں چبارے تے رو جے کر ہے ڈبنا مقدر تے ڈب جانا پاویں کشتی تے پاویں کنارے تے رو جے کر جانا ہی جنت تے پوچھ لے پتا میں تھوں اے میں بیٹھا نہ ملان دے لارے تے رو او سدھا ہی مدینے اور راہ جاندہ جا جا کے محمد دے دوارے تے بو سدھا ہی مدینے اور راہ جاندہ تے جا جا کے محمد دے دوارے تے بو آج دی بزم دے پہلے حسین سنا خان جناب سید مبشر حسین شرازی شاہ صاحب آپ آنگے اور کریم آقا دی بارگاہ دے اندر نظرانہ عقیدت پیش کرنگے آپ دی آمد پہلے پر زور نعرہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جشن میلاد مصطفیٰ کوئی زبان کوئی لب خاموش نہ رہے سارے مل کے درود پاک کا نذرانہ پیش کرے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ دل الفت سرکار بسانے کے لیے ہے دل
بسانے کے لیے ہے جانا پہ کی حرمت پہ لٹانے کے لیے ہے دل الفت سرکار بسانے کے لیے ہے جانا پہ کی حرمت پہ لٹانے کے لیے ہے دل کرنے لگا کرتے ہی گنبد کا نظارہ دل کرنے لگا کرتے ہی گنبد کا نظارہ یہ نقش تو آنکھوں میں بسانے کے لیے ہے یہ نقش تو آنکھوں میں بسانے کے لیے ہے دل الفت سرکار بسانے کے لیے ہے پیغام سناتی ہے یہ تطہیر پیغام سناتی ہے یہ تطہیر عزت میرے آقا کے گھرانے کے لیے ہے عزت میرے آقا کے گھرانے کے لیے ہے دل الفت سرکار بسانے کے لیے ہے جانا پہ کی حرمت پہ لٹانے کے لیے ہے ہم امتی ہیں ان کے کیسے رہ محروم ہم امتی ہیں ان کے کیسے رہ محروم جب کہ ان کا کرم سارے زمانے کے لیے ہے جب کہ ان کا کرم سارے زمانے کے لیے ہے دل الفت سرکار بسانے کے لیے ہے جانا پہ کی حرمت پہ لٹانے
صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ آ گیا کملی والا آ گیا بولو آ گیا کملی والا آ گیا بولو آ گیا کملی والا آ گیا کملی والا آ گیا ماشاءاللہ احسن سید مبشر حسین شرازی شاہ صاحب جو کہ کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر نظرانہ عقیدت پیش کر رہے سن دعا ہے کہ اللہ رب العزت انہ دے علم و عمر دے اندر آواز دے اندر سوز و گداز دے اندر مزید برکتاں عطا فرمائے تشریف لے کے اندر نے محمد عامر صاحب کریم آقا دی بارگاہ دے اندر نظرانہ عقیدت پیش کرنگے آپ دی آمد تو پہلے ایک پرزور نعرہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ماشاءاللہ میں چاچا جی نے مبارکباد دینا جنہوں نے سرکار دی آمدی دی کوشش سرکار دا ملا شریف منایا ہے اللہ تعالیٰ میں چاچا جی نے اللہ تعالیٰ مدینہ پاک دی حاضر سے فرمائی اسی ماشاءاللہ اسی کوشش قسمتاں میں چاچا جی نے اللہ تعالیٰ مدینہ پاک دی حاضر سے فرمائی انجیرہ جوشے پڑھو آقا پڑھنی نے سننے پڑھنے پڑھیا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ حجون میری تو ساری بہاریاں پس ہے حجون میری تو ساری بہاریاں پس ہے میں بے قرارتا میرا قرار آپس ہے حجون میری تو ساری بہاریاں پس ہے کائر یہ مدینہ کہاں ہے میری ہستی کائر یہ مدینہ کہاں ہے میری ہستی یہ حاضری کا شرف بارے بارے پس ہے حجور میری تو ساری بہارے پس ہے میں بے قرار تھا میرا قرار آپس ہے حجور میری تو ساری بہارے پس ہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ گریاں محلے سجا سارے گریاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گریاں محلے سجاؤ سارے
گھریاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا جبرائیل نے لائے نہ چنڈے جبرائیل نے لائے نہ چنڈے کالے کالے میلاد کلواؤ سارے کالے کالے میلاد کلواؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محل سجاؤ سارے گلیاں محل سجاؤ سارے سونا دنیا تے آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ماشاءاللہ حسن محمد عامر صاحب جو کہ بڑے ذوق اور شوق دے نال لاجپال نبی دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کر رہے سن دعا ہے کہ اللہ رب العزت انہاں دے ذوق اور شوق دے اندر عمر دے اندر علم دے اندر برکتاں عطا فرمائے ساڈی بزم دے اگلے حسین ثناء خان جناب بہت پیاری آواز بڑا پیارا انداز جناب علی اکبر چشتی صاحب آپ آؤں گے اور کریم آقا دی بارگاہ دے اندر نذرانہ عقیدت پیش کرن گے آپ دی آمد تو پہلے ایک پرزور نعرہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جشن میلاد مصطفیٰ سبے باب درود پاک پڑھیا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ گلاں کرنا سون دیا یارو گلاں کرنا سون دیا گلاں کرنا سون دیا نعتاں پڑھنا رسول دیا خون غلانے خون غلانے نعتاں پڑھنا رسول دیا سارے مل کے پڑھیں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ اعلیٰ حضرت کا کلام یاد سبحان اللہ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل پہ چمکاتے چمکانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل پہ چمکاتے چمکانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل میں چمکاتے چمکانے والے میرا دل پہ چمکاتے چمکانے والے وہ نجتی مولا
منافق وہ گندہ ہے واللہ غلاظت کا پر کے بلندہ ہے واللہ آقا تجھے جو مردہ کہے وہ مردہ ہے واللہ تو زندہ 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 ہے واللہ میرے چشمے عالم سے چھپ جانے والے میرے چشمے عالم سے چھپ جانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے رہے گا یوں ہے ان کا چرچا رہے گا یوں ہے ان کا چرچا رہے گا یوں ہے ان کا چرچا رہے گا پڑے خاک ہو جائے چل جانے والے پڑے خاک ہو جائے جل جانے والے میرا دل پہ چمکا دے چمکانے والے حرم کی زمین اور قدم رکھ کے چلنا حرم کے زمین اور قدم رکھ کے چلنا حرم کے زمین اور قدم رکھ کے چلنا حرم کے زمین اور قدم رکھ کے چلنا پھر انعام کی ملے گا حرم کی زمین اور قدم رکھ کے چلنا حرم کے زمین اور قدم رکھ کے چلنا حرم کی زمین اور قدم رکھ کے چلنا ہر سر کا موقع ہے جانے والے میرا دل پہ چمکاتے چمکانے والے میرا دل پہ چمکاتے چمکانے والے آخری اعلیٰ حضرت کا کلام اور آخری شعر کہہ دے سبحان اللہ سبحان اللہ ورفعنا لك ذكرك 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 تیری خوشبو میری چادر تیری خوشبو میری چادر آقا تیری خوشبو میری چادر تیری خوشبو میری چادر تیرے تیبر میرے زیبر آقا تیرے تیبر میرے زیبر تیرا شیوا میرا
وصلك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ماشاءاللہ ایسا جناب علی اکبر چشتی صاحب جو کہ بہت ہی آسن انداز دے نال کریم آقا دی بارگاہ دے اندر نظرانہ عقیدت پیش فرما رہے سن دعائے کہ اللہ رب العزت انہاں دے علم و عمر دے اندر آواز دے اندر سوز و گداز دے اندر مزید برکتاں عطا فرمائے جڑے ساتھی باہر بیٹھے برائے مہربانی سارے اندر آ جاؤ تاکہ محفل دا ہور ماحول بن جائے گا ماشاءاللہ سارے بڑے ذوق شوق والے بیٹھے ہو تو محفل بھی اس دے مزہ ہوندہ ہے جتھے سارے ذوق دے نال شوق دے نال سنن والے ہون تو میں اگلے حسین ثناء خان جناب آئے ہوئے مہمان جناب شاہد میاں والی تو آپ ہونگے اور کریم آقا دی بارگاہ دے اندر نظرانہ عقیدت پیش کرنگے محمد شاہد آف میاں والی ساڑھے مہمان نے آپ دی آمد تو پہلے پر زور نعرہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جشن میلاد مصطفیٰ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ورفعنا لک ذکرک اللہ العظیم صدق الرسول النبی الکریم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سارے پڑھیے صلی اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ عربی سلطان آیا عربی سلطان آیا عربی سلطان آیا او نیویاں اچیاں دے او سونا فرق مٹاؤن آیا او اچیاں او نیویاں دے او سونا فرق مٹاؤن آیا او کوئی سرگی دا تارا ہے او کوئی سرگی دا تارا ہے کوئی سرگی دا تارا ہے او کمبلی والڑیاں سانو تیرا سہارا ہے کمبلی والڑیاں سانو تیرا سہارا ہے او نعرہ حیدری مارے آئے نعرہ حیدری مارے آئے نعرہ حیدری مارے آئے او ڈبدا جاندہ
सां मौला अली मैनू तार आए ओ डुबदा जांदा सां मौला अली मैनू तार आए है बेसबरी बड़ी दिल नो दुआ मंगियो सबर आवे है बेसबरी बड़ी दिल नो दुआ मंगियो सबर आवे है जिड़े मुख दी है सिख सानू ओ मुख शाला नजर आवे है जिड़े मुख दी है सिख सानू ओ मुख शाला नजर आवे शबे मेराज रब बोला रुके जिब्रील सिदराते शबे मेराज रब बोला रुके जिब्रील सिदराते पर मेरे महबूब नु आखो मेरे महबूब नु आखो ओ बिन पुछया गुजर आवे मेरे महबूब नु आखो ओ बिन पुछया गुजर आवे अबू आयूब दे वांगू मेरी कुल्ली भी सज वैसी अबू आयूब दे वांगू मेरी कुल्ली भी सज वैसी ओ शाह सारे रसूलां दा ओ शाह सारे रसूलां दा कदी मेरे जे घर आवे ओ शाह सारे रसूलां दा कदी मेरे जे घर आवे के आशा पीर ने नाना मैं रखे आए सिर सजदे के आशा पीर ने नाना मैं रखे आए सिर सजदे मेरे नाने नु जा आखो मेरे नाने नु जा आखो ओ खुद चावण ले सर आवण मेरे नाने नु जा आखो ओ खुद चावण ले सर आवण मरण तो बाद भी हाकिम इयो दिल विच तमन्नाए मरण तो बाद भी हाकिम इयो दिल विच तमन्नाए जिदे लही मरे के आया वां जिदे लही मरे के आया ओ विच मिलने कबर आवे जिदे लही मरे के आया ओ विच मिलने कबर आवे है बेसबरी बड़ी दिल नो दुआ मंगियो सबर आवे माशाअल्लाह
اس جناب محمد شاہ صاحب جو کہ بہت ہی آسن انداز دے نال اپنی حاضری پیش کر رہے سن. دعا ہے کہ اللہ رب العزت انہاں دے علم و عمر دے اندر آواز دے اندر سوز و گداز دے اندر مزید برکتاں عطا فرمائے. دوران نات جناب ساڈے سٹیج دی زینت بنے جناب محمد عارف سلطانی صاحب اپنی طرفوں انتظامیہ دی طرفوں دل دی اتھا گرائیاں دے نال خوش آمدید کہنے ہیں جی. کہ بحر صداقتاں دا ٹھاٹھا ماردا ہے میرے نبی دی ہر ایک بات اندر. بحر کندن دریا نوں کہ بحر صداقتاں دا ٹھاٹھا ماردا ہے میرے نبی دی ہر ایک بات اندر. او دے کولوں تا ایمان لنگیا بھی نہیں شک کرے جو آپ دی ذات اندر. تے لا مکان تے جا کے آ سکدا زیائی میرا نبی ایک رات اندر. او جیڑی میرے آقا دے علم اچ نہ ہووے او چیز ہی نہیں کائنات اندر. جیڑی میرے آقا دے علم اچ نہ ہووے او چیز ہی نہیں کائنات اندر. کیونکہ انگلی شہادت والی کیتی چن والے چن چھوڑ آسمان نو نسے آئے. جنہوں سمجھ آ رہی ہے سبحان اللہ کہہ سکتا ہے کہ انگلی شہادت والی کیتی چن والے چن چھوڑ آسمان نو نسے آئے. بابا کیڑی انگلی میرے آقا دی او انگلی شہادت والی جے پنگوڑے دے اندر چن والی اشارہ ہو جائے. جے انگلی سجے پاسے جائے چن سجے پاسے. جے انگلی کھبے پاسے جائے چن کھبے پاسے. کیڑی انگلی شہادت والی او انگلی میرے آقا دی جے چن والی اشارہ ہو جائے چن دو ٹکڑے ہو کے زمین تے آ جائے. کیڑی انگلی شہادت والی ڈوبے سورج وال اشارہ ہو جائے ڈوبا سورج واپس آ جائے. کیڑی انگلی شہادت والی اے ہوئی انگلی گونگیا والی اشارہ ہوئے گونگے بول. اے ہوئی انگلی شہادت والی گونگیا والی اشارہ ہوئے گونگے بول پین. اے ہوئی انگلی شہادت والی پتھراں والی اشارہ ہوئے پتھر کلمہ پڑھن. اے ہوئی انگلی شہادت والی گو والی اشارہ ہوئے مردہ گو زندہ ہو جائے. اے ہوئی انگلی شہادت والی پتھر والی اشارہ کرے پتھر پانی تے ترتا ہویا میرے آقا دی بارگاہ دے وچ. اے ہوئی انگلی شہادت والی پتھر والی اشارہ کرے پتھر دا سینہ پھٹ جائے وچوں کھجور نکلے. کھجور ہی نہیں نکلے بلکہ کھجور دے اتے کھجوراں لگن. کھجوراں لگ کے ایک ایک کھجور ایک ایک بندے دے کول جائے. اے ہوئی انگلی شہادت والی اشارہ ہو جائے کھجور تھلے پتھر دے وچ پتھر بند. کیڑی انگلی شہادت والی کیوں کیتی انگلی شہادت والی چن والے چن چھوڑ آسمان نو نسیا. جنہوں سمجھ آگے سبحان اللہ کہہ سکتا ہے کہ انگلی شہادت والی کیتی چن والے چن چھوڑ آسمان نو نسے آئے. مٹھی وچ کلمہ ویکھو روڑ پڑھ دے جدو کملی والے نے ہس کے تکے آئے پتھر ہو گئے موم دے وانگ یارو. جدو قدم حضور نے رکھے آئے کملی والے دا شان انوار میاں رب سارے جگ نو چا دسے کہ کملی والے دا شان انوار میاں رب سارے جگ نو چا دسے آئے. تو انشاءاللہ تواڈی میری تھوڑی تھوڑی ملاقات انہی کو ہوندی رہے گی. عرض گزاراں اگلے حسین ثنا خان جناب بہت پیاری آواز ہر دل عزیز شخصیت جناب اصغر علی عطاری صاحب آپ ہوں گے اور کریم آقا دی بارگاہ دے اندر نظرانہ عقیدت پیش کرن گے. آپ دی آمد پہلے ایک پرزور نعرہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جشن میلاد مصطفیٰ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اب ذکر جب تک بکے نہ تھے آقا سید یا رسول اللہ یا حبیب اللہ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا. آقا سید یا رسول اللہ یا حبیب اللہ آپ نے خرید کر انمول کر دیا. آقا سید یا رسول اللہ آپ نے خرید کر انمول کر دیا. مجھ کمینے کو کون جانتا تھا
آقا سید یا رسول اللہ 2007 سے لے کر آج تک جو کچھ بھی ہوں سرکار کی نلین کے صدقے ہوں، جو کچھ بھی ہوں سرکار کی نلین کے صدقے ہوں۔ تو آدم چشتی رحمت اللہ تعالیٰ کا ایک شعر پڑھ کے میں اپنی آپ حاضری پیش کروں گا کہ آدم چشتی صاحب لکھتے ہیں کہ پہلی نظری لٹ لیا ماہی آقا سیدی یا رسول اللہ یا حبیب اللہ لجپال غم خار آقا کہ پہلی نظری لٹ لیا ماہی سنو تیرے ہار شگاراں آقا سیدی یا رسول اللہ یا حبیب اللہ کہ پہلی نظری لٹ لیا ماہی سنو تیرے ہار شگاراں قاتل نین تے ناگل زلفاں پہ دوروں مارن مارا کسے نو کولنا آن دیتا تیرے حسن دے پہرے داراں آزم ایک کلا تو نے لٹے آئے تے ہو گنے قتل ہزاراں آزم ایک کلا تو نے لٹے آئے تے ہو گنے قتل ہزاراں احباب ذکر اپنے ویکھیا وہ تو پہلے ہی فدا سی بغانے ویکھیا وہ تے ہور فدا ہو گئے کہ جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے آقا سیدی یا رسول اللہ یا حبیب اللہ ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا کہ پہلی نظری لٹ لیا ماہی سنو تیرے ہار سنگاراں کیا کھدا ماحول نمناگ ہونا چاہیے پیار سونے نبی دے نال اور ٹھیک ٹھاک ہونا چاہیے آج دے برود دے دور دے تماکے وچے سونے نبی دا گھر دے وچ میلاد ہونا چاہیے کر سونے نبی دا میلاد ہونا چاہیے کریم تلج پلاکا صلی اللہ علیہ وسلم فرمانے کہ جیڑا بندہ میرے تے صبح جاگن تو لے کے رات سون تک 1000 واری درود شریف پڑھے گا وہ مرے گا نہیں جدوں تک اپنا جنت دے وچ مقام نہیں ویکھ لے گا وہ مرے گا نہیں جدوں تک اپنا جنت دے وچ مقام نہیں ویکھ لے گا بعض واضح بلند درود شریف پڑھیے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ اللہ ہی اللہ بول بندیا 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 سارے رل کے پڑھ لو اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ اللہ بول بندیا اللہ اللہ بول اللہ جگ دا کہنا اللہ جگ دا کہنا اللہ ولیاں دا کہنا اللہ جگ دا کہنا اللہ ولیاں دا کہنا اللہ جگ دا کہنا اللہ ولیاں دا کہنا پھردا ٹردا اٹھدا بیندا پھردا ٹردا اٹھدا بیندا جپ نام مول بندیا اللہ اللہ بول بندیا اللہ اللہ بول بندیا اللہ اللہ بول بندیا اللہ اللہ بول کہ زندگی بیلیا چار دہاڑے زندگی بیلیا چار دہاڑے اے دنیا والے اوکھے
پڑ زندگی بیلی چار دہاڑ زندگی والے اوکھے پاڑ کریں گا روز حشر نو ہاڑ جس دم ہو سی تول بندیا اللہ اللہ بول بندیا اللہ اللہ بول کہ نہ جگ تیرا کسے دا تھے پکا ڈیرا نہیں جائے گا کہ نہ جگ تیرا نہ جگ میرا یہ چار دہاڑ رہن بسرا نہ جگ تیرا او بیلیا نہ جگ میرا یہ چار دہاڑ رہن بسرا نیکی والا سوچے موتی نا وچ خاک درول بندیا اللہ اللہ بول بندیا اللہ اللہ بول کہ پھٹ کے حافظ جگ وچوں ڈرے پھٹ کے حافظ جگ وچوں ڈرے ٹر گئے کئی سنگی بیلی ترے پھٹ کے حافظ جگ وچوں ڈرے اور ٹر گئے کئی سنگی بیلی ترے تمہیں ایک دن ٹر جانا ہے تمہیں ایک دن ٹر جانا ہے کر کے بستر گول بندیا اللہ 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 بول بندیا اللہ اللہ بول بندیا اللہ اللہ بول بندیا اللہ اللہ بول سارے جگ وچ ہو گئی روشنائی کہ مکے وچ چند چڑھیا سارے جگ وچ ہو گئی روشنائی کہ مکے وچ چند چڑھیا سارے جگ وچ ہو گئی روشنائی کہ مکے وچ چند چڑھیا آکے آکھے پئی حلیمہ دائی کہ مکے وچ مکے وچ چند چڑھیا آکے آکے پئی حلیمہ دائی کہ مکے وچ چند چڑھیا حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ جدو آپ آقا علیہ السلام نے گھر وچ لے کے آئیاں تے کیاں دیاں نے کہ میرا گھر سارا نور و نور ہو گیا میرا گھر سارا نور و نور ہو گیا ہر دکھ ہر غم دور ہو گیا میرا گھر سارا نور و نور ہو گیا ہر دکھ ہر غم دور ہو گیا آکے آکے پئی حلیمہ دائی کہ مکے وچ چند چڑھیا آکے آکے پئی حلیمہ دائی کہ مکے وچ چند چڑھیا سارے جگ وچ ہو گئے روشنائی کہ مکے وچ چند چڑھیا ساڈی خاطر آقا علیہ السلام کہ سونا جم دیا سجدے کرندا سی سونا جم دیا سجدے کرندا سی نال اپنے لبانوں ہلندا سی سونا جم دیا سجدے کرندا سی نال اپنے لبانوں ہلندا سی آیا امت دی منگدا رہائی کہ مکے وچ ساڈی خاطر ہی منگدا رہائی کہ میری امت جڑی بڑی ماری آیا امت دی منگدا رہائی کہ مکے وچ چند چڑھیا آیا امت دی منگدا رہائی کہ مکے وچ چند چڑھیا سارے جگ وچ ہو گئے روشنائی کہ مکے وچ چند چڑھیا عرب و مہراج وچ جی محل سی ایک کسرا بادشاہ سی انہاں اپنے محل تے بڑا مان سی
کہ جدو کریم تے لجپال آقا صلی اللہ علیہ وسلم دی ولادت بعد سعادت ہوئی کعبہ بھی چکیا سی تے جڑے اوتے منارے جنے بنایا سی نا وہ بھی ٹوٹ پیا کہ ٹوٹے کنگر محل کسرا دے ٹوٹے کنگر محل کسرا دے شل بجھ گیا سی آتش فشان دے ٹوٹے کنگر محل کسرا دے شل بجھ گیا سی آتش فشان دے بت خانے آندی ہو گئی صفائی کہ مکے وچ کہ مکے وچ چند چڑھیا بت خانے آندی ہو گئی صفائی کہ مکے وچ چند چڑھیا سارے جگ وچ ہو گئی روشنائی کہ مکے وچ چند چڑھیا ترنائی تے پڑھ لے پلہ تو مدنی آقا دا ترنائی تے پڑھ لے پلہ تو مدنی آقا دا ہویا شہدا اے جگ واللہ بے مدنی آقا دا ہویا شہدا اے جگ واللہ بے مدنی آقا دا آقا میرا سب تو نرالا آقا میرا سب تو نرالا رتبہ جدا سب نبیاں چوں علا نوری چہرہ تے نور تجلا بے مدنی آقا دا نوری چہرہ تے نور تجلا بے مدنی آقا دا ہویا شہدا اے جگ واللہ بے مدنی رتبہ معراج دا کسے نہ پایا رتبہ معراج دا کسے نہ پایا نہ کوئی آپ دی شان دا آیا بڑا شان ہے بڑا شان ہے ماشاء اللہ بے مدنی آقا دا بڑا شان ہے ماشاء اللہ بے مدنی آقا دا ہویا شہدا اے جگ واللہ بے مدنی آقا دا تپدی ریت تے کلمہ پڑھیا تپدی ریت تے کلمہ پڑھیا تپدی ریت تے کلمہ پڑھیا بلال نا کفر تے ظلم تو ڈریا ایویں عشق نہ ملے دسا واللہ بے مدنی آقا دا ایویں عشق نہ ملے دسا واللہ بے مدنی آقا دا ہویا شہدا اے جگ واللہ بے مدنی آقا دا کہ سہ جوڑ سنگت دے ویکھے تے آخر وٹھا پیاں جنہ باج نہیں سی ایک پل رہندے او شکلاں یاد نہ رہیاں او شکلاں یاد نہ رہیاں کہ مان نہ کریے روپ گھندا اتے وارث کون حسین دا کہ جنہ پانیاں اج وے جانا انہاں نے آنا مڑے کے ماشاءاللہ احسن جناب اصغر علی اطاری صاحب جو کہ بہت ہی آسن انداز نال اپنی حاضری پیش کر رہے سن دعا ہے کہ اللہ رب العزت انہاں دے علم و عمر دے اندر ذوق و شوق دے اندر مزید برکتاں عطا فرمائے کہ لجپالا مہربانہ ذی شانہ تے سلطانہ وڈے کرم کمائے نہیں بھلا ہووی لجپالا مہربانہ
زی شانہ تے سلطانہ وڈے کرم کمائے نی بھلا ہووی ککھاں وچ پیرول دے سن وقت میرے ککھوں لکھ بنائے نہیں بھلا ہووی تے کلر شور زمین سا مدتاں تو بوٹے کرم دے لائے نہیں بھلا ہووی سارا پتا سردار نو کیتیاں دا پردے اباں تے پائے نہیں بھلا ہو تیرا امتیں آ تیرا امتیں آ لجپال سایہ تیرا امتیں آ تیرا امتیں آ تیرے کرم تے میں آسان لایا تیرا امتیں آ تیرا امتیں آ تیرا امتیں آ بھائی طارق صاحب حاجی صاحب توجہ کرنا کہ ہر بندے دی دل دی خواہش ہے میں عرض کر رہا کہ تیری دید ہے دارو اکھیاں دا زخمات مرہم لاؤ ہا کرم کماؤ ہا کائنات وچ سب تو نیمیاں دے کدی گھر تشریف لے آؤ ہا کرم کماؤ ہا یا رسول اللہ یا حبیب اللہ کائنات وچ سب تو نیمیاں دے کدی گھر تشریف لے آؤ ہا کرم کماؤ ہا اور تیرا ہجر تے پتھر بھی نہیں جل دے نہ خضر نو انج تڑپاؤ ہا کرم کماؤ ہا اور میری اکھی نو نالین سمجھ کے کدی پیراں دے وچ پاؤ ہا کرم کماؤ تیرا امتیں آ تیرا امتیں آ لجپال سایہ کہ دید دیاں جنہ کیتیاں دیداں انہ دیداں دی لکھ عیداں دید دیاں جنہ کیتیاں دیداں انہ دیداں دی لکھ عیداں اتے دید بنا کدے عید نہ ہوندی اتے کیا عیداں بین دیداں وہ جنہ دیداں سونا دل پر تکیا وہ تا بھول گئیاں سب عیداں خواجہ غلام فریدہ مول وکن جدیدہ جند ویچ کے میں آپ خریدا تیرا امتیں آ تیرا امتیں آ لجپال سایہ تیرا امتیں آ تیرا امتیں آ تیرا امتیں آ لجپال سایہ کیونکہ کچھ نین سوالی تے کچھ نین صداگر اتے کچھ نینا پائیاں ہٹیاں نین نینا دے سودے کر دے اتے نین بریندے چٹیاں نین نینا نو زخمی کر دے اتے نین کرندے پٹیاں خواجہ غلام فریدہ اوہیو نین لڑ ونجن اسا ہور کی کرنیاں کھٹیاں تیرا امتیں آ تیرا امتیں آ لجپال سایہ تیرا امتیں آ تیرا امتیں آ تیرے کرم تے میں آسان لایا تیرا امتیں آ تیرا امتیں آ تیرا امتیں آ کیونکہ سو سو واری چڑی میں کوٹھے اتے اتری سو سو واری متاں والیاں مینو متاں دیون تے میری متاں نے مت ماری جو میں اپنا علاج کراواں وہ میری ود دی جائے بیماری یا رسول اللہ یا حبیب اللہ ہن تے مینو کول بلا لو تجھ دیو میں ہاری تیرا امتیں آ تیرا امتیں آ لجپال سایہ تیرا امتیں آ تیرا امتیں آ تیرے کرم تے میں آسان لایا تیرا امتیں آ تیرا امتیں آ تیرا امتیں آ کہ بڑی حسرت آئی تیرے بوہے تے متھا ٹیک دا
टेकदा मर जावा तेरे इश्क दा मां बाल के मच सोना वल सेकदा सेकदा मर जावा पेंडा दूरियां दा नाल हंजवां दे इंज मेचदा मेचदा मर जावा होवे वक्त अखीर ते मुख तेरा सोना वेखदा वेखदा मर जावा तेरा उम्मतिया तेरा उम्मतिया लजपाल साया तेरा उम्मतिया तेरा उम्मतिया लजपाल साया तेरा उम्मतिया तेरा उम्मतिया क्योंकि मंगे ना मंगे मर्जी मंगते दी बिन मंगे ही लजपाल देंदा ते अल्लाह पाक दी अता दे नाल बेशक हर शै आमीना दा लाल देंदा ते अनहोनियां नू होनी करदा चंद तोड़ इशारे दे नाल देंदा ओ ज़ियाई जिक्र नबी दा रो करदा ओ सारे गमां नू टाल देंदा तेरा उम्मतिया तेरा उम्मतिया लजपाल साया तेरा उम्मतिया तेरे करम ते मैं आसान लाया तेरा उम्मतिया तेरा उम्मतिया लजपाल साया तेरा उम्मतिया तेरा उम्मतिया क्योंकि शाना वालियां पाइए शान उच्ची ते पाया आप दा नहीं कोई भी पा सकिया सज धज के जिवें आया महबूब सौ रब दी इंज होर नहीं कोई भी आ सकिया ते जिवें करम कीते ज़ियाई सोने ने इंज करम नहीं कोई भी कमा सकिया वो जिथे पहुंच हजूर दे जोड़ियां दी उथे नहीं जबरील भी जा सकिया तेरा उम्मतिया तेरा उम्मतिया लजपाल साया तेरा उम्मतिया तेरा उम्मतिया तेरे करम ते मैं आसान लाया तेरा उम्मतिया तेरा उम्मतिया तेरा कि निस्बत उच्चियां दे नाल है मेरी नीवा हो के भी बुलंद हाँ मैं गुण गा रहा हाँ सरकार दे होया साबत रब नू पसंद हाँ मैं और मेरा अकीदा सुन कि दिता रब दा देंदा है नबी मेरा इस गल दे उत्ते पाबंद हाँ मैं ज़ियाई नबी नू बेइख्तियार मन्ना वो बेगैरत नहीं गैरतमंद हाँ मैं तेरा उम्मतिया तेरा उम्मतिया लजपाल साया तेरा उम्मतिया तेरा उम्मतिया लजपाल साया तेरा उम्मतिया तेरा उम्मतिया लजपाल साया कि कोई गुनाह कोई बदी नहीं छड़ी कोई गुनाह कोई बदी नहीं छड़ी असा कोई चीज कदी नहीं छड़ी कलमा पढ़ के असा छड़े पर साडी बां नबी नहीं छड़ी तेरा उम्मतिया सुनिया तेरा उम्मतिया लजपाल साया तेरा उम्मतिया तेरे करम ते मैं आसान लाया तेरा उम्मतिया तेरा उम्मतिया लजपाल साया तेरा उम्मतिया तेरा उम्मतिया कि तेरा उम्मतियां लजपाल साइयां तेरे करम ते मैं भी आसाने लाइयां कि तेरा उम्मतियां नारे तकबीर नारे तकबीर
نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت خطیب اہل سنت سرمایہ اہل سنت خطیب نقطہ دان خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ القاری محمد صابر حسین چشتی آسی صاحب جناب ساڑھے شہید دی زینت بنے اپنی طرفوں انتظامیہ دی طرفوں دلی دی آستاگ رائیاں دے نال خوش آمدید ست بسم اللہ جی آیا نو موسٹ ویلکم جی